الله وفضل قريب وبشر المؤمنين فالله خير حافظ وهو ارحم الراحمين میرے اللہ آقا کریم صلی اللہ علیہ وسلم دی محفل جدے وچ اسی تمام حاضرین ہاں اس وچ جو بھی ساڈے خطیب اعظم مسعود عام صاحب نے ساڈے دلاں نوں آقا کریم صلی اللہ علیہ وسلم دے سیرت دے بارے اختیارات دے بارے ساڈے دماغاں نوں روشن اور ساڈے دلاں نوں منور کیتا ہے میرے مولا جو بھی جناب خانی ہوئی ہے جو بھی لنگر کا اہتمام کیتا گیا ہے میرے مولا آقا کریم صلی اللہ علیہ وسلم کا صدقہ کر کے اس محفل پاک نو اپنی بارگاہ چ قبول و منظور فرمانا میرے مولا اپنے پیاریاں کا صدقہ کر کے آقا کریم صلی اللہ علیہ وسلم کا میلاد کا صدقہ کر کے سارے تمام دے کبیرہ صغیرہ گناہوں نو معاف فرما سانو ساڈی اولاداں نو اہل خانہ نو تمام خاندانوں نو نیک تے صالح بنا میرے مولا چھوٹیاں نو اپنے وڈیاں دا تو احترام کرن دی توفیق عطا وڈیاں نو چھوٹیاں دی شفقت کرن دی توفیق عطا میرے مولا اپنے پیارے آقا صلی اللہ علیہ وسلم دے میلاد دا صدقہ کر کے ساڈے جد امجد حضرت آدم علیہ السلام تو آقا کریم صلی اللہ علیہ وسلم تک جتنے بھی پیغمبر رسول اور جتنیاں بھی انہاں دی امتاں نے سرکار علی علیہ السلام تو لے کے ہون تک ولایت دے وچ جو بھی غوث ولی قطب ابدال شامل نے میرے مولا تمام دے درجات نو بلند و بالا فرما اے میرے مولا تمام مسلمان مومنین تمام مسلمان مومنات دی جو کہ اس دنیا تو جا چکے نے انہاں دی بخشش فرما میرے مولا انہاں دی قبراں نو جنت وچ اعلی بغیچہ بنا دے میرے مولا جنہاں نے اس اجمن فیضان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم میرے مولا جنہاں تمام ساتھیوں نے اہتمام کیتا ہے جنہاں نے دی دامے دل میں سکھنے ہر قسم کا حصہ پایا میرے مولا تمام دے نیک تے دلی تمنا پورا فرما اور انہاں تمام دے جتے اندر جو کہ چھوٹے وڈے اس دنیا تو جا چکے نے اور حاضر محفل دے میرے مولا انہاں تمام دے درجات نوں بلند و بالا فرما اور سانو تمام اپنے جد امجد تمام مسلمان مومنین تمام مسلمان مومنات نو اسالے ثواب کرنی توفیق عطا فرما میرے مولا آقا کریم صلی اللہ علیہ وسلم دا صدقہ کر کے ساڈے دلاں دے زنگاں نو دور فرما ساڈے سینیاں نو کشادہ فرما ساڈے دماغاں نو روشن فرما سانو غفلت دی نیند تو بیدار فرما آقا کریم صلی اللہ علیہ وسلم دا صدقہ کر کے ساڈے اس ملک نو امن دا گہوارہ بنا دے ساڈے اس ملک نو اپنا اور اپنے پیارے محبوب دا نظام عطا عالم امہ دی حضور نصارا دی سازشاں نے تو نابود فرما میرے اللہ تمام حاضرین دیاں نیک تے دلی تو بنان پورا فرما جو بیمار نے انہاں نوں شفا کاملہ عطا فرما میرے مولا جو بیمار نوں شفا کاملہ عطا فرما جو لوگ بے روزگار نے بہتر رزق حلال دا سبب پیدا فرما میرے مولا جو لوگ بچے اور بچیاں دی شادیاں تو پریشان نے میرے مولا انہاں دے بہتر اسباب پیدا فرما میرے مولا جنہاں کول اولاد نہیں انہاں نیک تے صالح اولاد نصیب فرما میرے مولا اپنے پیارے محمد صلی اللہ علیہ وسلم دا میلاد دا صدقہ کر کے ساڈیاں دعاواں اپنی بارگاہ لیا قبول و منظور فرما جو مانگ لیا وی عطا فرما جو نہیں مانگ سکے وی عطا فرما اپنا فضل اپنا کرم پیارے محمد صلی اللہ علیہ وسلم دی رحمت نصیب فرما میرے مولا آقا کریم صلی اللہ علیہ وسلم دا عشق نصیب فرما پنتن پاک دا عشق نصیب فرما صحابہ کرام دی محبت نصیب فرما تابا تبا تابعین دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرما صدقہ پاک حبیب اپنے دا یار فضل کمائی آسیان تیرے پیارے محبوب دی محفل لگے کر کے ڈھیر بتائی جس سے حق یتیمن پاوا آپ پہ فرمایا اس دا پیش وسیلہ ڈوما بخشے خدایا جس تے دست مبارک دائیں آکی عابد اللہ اس دا اعظم اسم محمد آمد بن عبداللہ اس تے ہاتھ مبارک اندر ہاتھ حدید آیا لام کلیمی جسمہ جسمی جس دیا فرمایا شیر یزدہ شاہ مردہ ملیان دا سرکردہ مرکز علم دوری والا امام فکردہ مولود کعبہ فاتح خیبر جس تے حق من کنتو مولا مولا کل فرمائے در یتیم جنادے وارث علی ناصر سائے یا رب اس منصب دا صدقہ رحمت جوشی آوے کالا نامہ عمل ساڈے دا پل وچ توتا جاوے شاہ حسین بادشاہ حسین دین است حسین
دین پناس حسین سرداد ناداد دست دست در دست یزید حق کا کے بنا لا الہ است حسین لا الہ است حسین لا الہ است حسین اللہم صلی علی سیدنا محمد ولا محمد اللهم صل على سيدنا محمد بعدد كل ذرات ميات الفاطمي مرات مبارك سلم اللهم صل على محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد ولا محمد كما باركت على ابراهيم ولا ابراهيم انك حميد مجيد میرے اللہ سانو دنیا اور آخرت اسلام اور ایمان کی دولت نصیب فرمائی میرے مولا ساڈے دلاں دے زنگاں نوں دور فرما دے ساڈے دلاں دے زنگاں نوں دور فرما دے میرے مولا سانو اپنا ذکر کرن دی توفیق عطا فرما سانو میرے آقا دا عشق نصیب فرما ساڈے آقا دا عشق نصیب فرما پیتن پاک دی محبت نصیب فرما پیتن پاک دا عشق نصیب فرما میرے مولا جو مانگ لیا ہو بھی عطا فرما جو نہیں مانگ سکے بھی عطا فرما تمام حاضرین دیا دعاواں نوں اپنی بارگاہ لیا جی قبول و منظور فرما رب اجعلنی مقیم الصلاۃ و من ذریتی ربنا و تقبل دعا ربنا اغفر لی و لوالدی و للمؤمنین یوم یقوم الحساب و صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.